جی دوستو، میں تہاڈا اپنا پنجابی ادبی شاعر رمضان گگڑانہ سیال آف شورکوٹ سیلاب دے حوالے نال ہک خوبصورت نظم تہاڈیاں خوبصورت سماعتاں دے حوالے کرنا چاہ رہیا۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اچ ہک عرض کیتی ہے کہ تیری رب سائیں پیداوار آسے، تیرے یار دے تابعدار آسے۔ سائیں تیری رب سائیں پیداوار آسے، تیرے یار دے تابعدار آسے۔ چلو من لینا گنہگار ہوسائیں، سیاہ کار ہوسائیں، بدکار ہوسائیں۔ توں رب رحمان کریم ہویوں، توں رب دی ذات رحیم ہویوں، سانوں معافیاں دے سیلاب نہ دے۔ سانوں معافیاں دے سیلاب نہ دے، سانوں رب سائیں ڈھیر عذاب نہ دے۔ قرآن دے وچ اقرار تیرا ہے، ودھ ماں توں وی آہنا پیار تیرا ہے۔ شہباز بھائی، قرآن دے وچ اقرار تیرا ہے، ودھ ماں توں وی آہنا پیار میرا ہے۔ ربا ویکھ پریت دی گھانی نوں، ڈک آپ سیلاب دے پانی نوں۔ ربا ویکھ پریت دی گھانی نوں، ڈک آپ سیلاب دے پانی نوں۔ ساڈا مالی بہوں نقصان ہویا ہے، کدی نہیں بھلنا جیہڑا ضیان ہویا ہے۔ سائیں ساڈا مالی بہوں نقصان ہویا ہے، کدی نہیں بھلنا جیہڑا ضیان ہویا ہے۔ لڑھ بکریاں بھیڈاں گائیں گئیاں، لڑھ کم دیاں تھگڑیاں تائیں گئیاں، آ سر تے ساڈیاں بائیں گئیاں، ترٹ سکھ دیاں پکیاں لائیں گئیاں۔ ترٹ سکھ دیاں پکیاں لائیں گئیاں۔ توجہ ہے سائیں۔ لڑھ قیمتی ساڈے مال گئے، لڑھ ساڈے قیمتی مال گئے، لڑھ زندگی دے بھائیوال گئے، لڑھ زندگی دے بھائیوال گئے، کئی مٹی چ ہو پامال گئے، کئی لڑھدے نالو نال گئے، پئے سکھ دے وکھرے کال گئے، لڑھ ساڈے پانی چ بال گئے۔ لڑھ ساڈے پانی چ بال گئے، ہو سدھراں بے بنیاد گئیاں، سائے زندگیاں ہو برباد گئیاں، گھر بار حویلیاں ڈھہہ گئیاں، سیلاب وچ جھگیاں وہہ گئیاں۔ سائیں سیلاب وچ جھگیاں وہہ گئیاں، ہو واہیاں دے نقصان گئے، ڈھہہ ساڈے جدن مکان گئے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پانی بے حد بھارت چھوڑیا ہے، جیں جیندے ملخ نوں بوڑیا ہے۔ واہ جی واہ۔ سائیں پانی بے حد بھارت چھوڑیا ہے، جیں جیندے ملخ نوں بوڑیا ہے۔ ربا خود سمجھایا بھارت نوں، منہ بھار وگایا بھارت نوں۔ واہ جی واہ، واہ جی۔ ربا خود سمجھایا بھارت نوں، منہ بھار وگایا بھارت نوں۔ کر حل پریشانی کر سکنا ہے، کنڈ توں مخلوق دی بھر سکنا ہے۔ ساڈی مڑ مڑ توبہ زاری اے، پئی بڑدی خلقت ساری اے۔ تیرے رب سائیں لگدے کجھ ناسے، تیری کملی جئی مخلوق آسے۔ واہ جی واہ۔ تیرے رب سائیں لگدے کجھ ناسے، تیری کملی جئی مخلوق آسے۔ ایہو سوچ کے پمدے رو وی آئیں، تیرے یار دے کلمہ گو وی آئیں۔ سیلاب دے ہتھ اچ دیس نہ دے، سانوں رب سائیں انج کلکیس نہ دے۔ سیلاب دے ہتھ اچ دیس نہ دے، سانوں رب سائیں انج کلکیس نہ دے۔ رمضان دعا منظور چا کر، سیلاب آلی سختی دور چا کر۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی۔